میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میری آقا فرماتے نے آنکھ سے ذکر آؤ حاضی لذات الموت، فرما لوگو اپنی موت نو کسرت نال یاد کریا کرو، جدو بندہ موت نو یاد کر دے پھر دنیا چ لذت نہیں رہ جاندی۔ وہ میری بہنوں میں گزارش کرانگا تسی بھی اپنی موت نو یاد کریا کرو۔ ایک پیغام میں اپنی بہنوں واسطے لے کر کے آیا ہوں، آج میری بہن اپنے چہرے تو پردہ اتار کر کے بازار اندر پھر دیئے، میں کہنا میری بہن پردہ کریا کر، اگو جواب آمدہ مولانا جدت آ گئی ہے، مولانا نما دور آ گیا ہے، پردے دیتے ضرورت کوئی نہیں، میں کہنا مقدو تک تو اپنا چہرہ ننگا کر کے بازاراں دے اندر جائیں گی، آج تو گفٹ سینٹر تے جامع تے اپنا چہرہ ننگا کر کے، آج تو مارکیٹ اندر جامع تے اپنے چہرے کا نقاب تے پردہ اتار کے، آج تو کاڑے شاپنگ سینٹر تے جامع اپنے چہرے تو پردہ اتار کر کے اپنا چہرہ ننگا کر کے، لیکن میری بہن کدو تک تو اپنا چہرہ ننگا رکھیں گی؟ ایک وقت آئے گا کفن دیاں دوما چادراں دے اندر تیرا چہرہ انج چھپا دیتا جائے گا کہ قیامت دیاں کنداں تک تیری ماں بھی تیرا چہرہ دیکھن تو ترس جائے گی۔ آج چہرہ چھپان دیاں عادتاں پا تاکہ کل کفن دیاں چادراں دے اندر تیرا چہرہ چھپے تے تینوں ڈر نہ لگے، آج چہرے نو کجن دا طریقہ اپنا لے تاکہ کل کفن دیاں چادراں دے اندر تیرا چہرہ چھپے تے تینوں ندامت نہ ہووے۔ میری بہن تیرا چہرہ ہے ہی چھپن واسطے وے، یہ چہرہ لوکاں نوں بکھان واسطے ہے ہی کوئی نہیں، اگو تیری خاطر درمی کدو تک تو چہرہ ننگا لے کر کے پھریں گی؟ یہ کہ میرے رب دا نظام ہے، اللہ تینوں بے خدا پیا ہے، اللہ فرما تینوں میری بندی میں تینوں ٹھل دے دیتی ہے، رکھ ننگا چہرہ پھر بازار اندر ننگے چہرے، لیکن کدوں تک؟ ایک وقت آئے گا تیری ماں آپ تیرے چہرے تے کفن پائے گی، ایک وقت آئے گا تیرے پائی آپ تیرے چہرے نو ٹک دین گے، انج دا ٹکن گے، پہلے تیرے چہرے تے کفن دیاں چادراں پائیاں جان گیاں، پھر تیرے چہرے تے من دیاں سلیپاں ڈالیاں جان گیاں، پھر تیرے چہرے دے تے من مٹی سٹ دتی جائے گی، انج دا چھپے گا کہ کوئی دیکھ نہیں سکے گا۔ اس واسطے آجا آج ہی پردہ کر، آج ہی چہرہ چھپا تاکہ کل قیامت والے دن اللہ دے سامنے تو سرخرو ہو سکیں۔